أكبر أشهد أن لا إله إلا الله أشهد أن لا إله إلا الله أشهد أن محمدًا رسول الله أشهد أن محمدًا رسول الله حي على الصلاة حي على الصلاة حي على الفلاح حي على الفلاح الله أكبر الله أكبر لا إله إلا الله दोस्ता की दरख्वास्त दे के छावें कट्ठे होके बैठ जान। नमाज के टाइम पे सफा बना लांगे। मावा भैणा की भी दरख्वास्त है कि वह छां ते बैठ जान कट्ठियां होके, ते फिर जदों जमात खड़ी होवे फिर धुप्पे सफा बना लैन। साढ़े कारी साहब इंतज़ाम कर रहे हैं छां का। इंशाअल्लाह अगले जुमे मैं खुद इंशाअल्लाह नाल लग के इंतज़ाम करांगा। तो या फिर सारे अल्लाह के दुआ कर दो, अल्लाह पाक कोई बदली का टुकड़ा भेज के सूरज के कर दे, छां हो जाए ताकि सारे दोस्त सुकून नाल नमाज जुमा अदा कर लैन। सौड़े सौड़े होके बैठ जाओ। अल्लाह पाक तुहाडा आना कबूल फरमाए। अल्लाह इस मरकज़ नूं क़यामत तक आबाद फरमाए। साड़ी कोशिश तो इंशाअल्लाह तुलवसा हुंदी है
اسی انتظام کریے، لیکن جس طرح اللہ نو منظور ہوئے تے کوئی دوست ناراض نہ ہوئے، انشاءاللہ اگلے جمعے نا وسیع انتظام کیتا جائے گا۔ السلام علیکم۔ الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا نعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم۔ اما بعد فإن خیر الحدیث کتاب اللہ وخیر الہدی ہدی محمد صلی اللہ علیہ وسلم وشر الامور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ رب اشرح لي صدري ويسر لي امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ رب زدنی علما رب زدنی علما۔ اللہم صل علی محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون۔ اے ایمان والیو، فرض کر دیتے گئے نے تواڈے اتے روزے جس طرح فرض کیتے گئے سن تواڈے تو پہلیاں امتاں تے، لعلکم تتقون، تاکہ تسی متقی تے پرہیزگار بن جاؤ۔ ہر قسم دی حمد و ثنا اللہ رب رحمان واسطے، بے شمار ان گنت درود و سلام
سید الاولین والآخرین امام کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے دوستو بزرگو، اج دا ماہ رمضان دا پہلا جمعہ 2005 دا ماہ رمضان دا پہلا جمعہ اے دے اندر قرآن کریم دی سورہ بقرہ دوسرے پارے وچوں ایک آیت مبارکہ تواڈے سامنے پڑھی ہے۔ اللہ مالک کے دعا ہے اللہ صحیح بیان کرنے دی توفیق عطا فرمائے اور مینوں اور تسانوں سبنا نو مولا کریم عمل دی توفیق عطا فرمائے۔ دوستو، اللہ پاک دا لکھ لکھ شکر ہے جس مالک نے اے برکتاں والا رحمتاں والا عظمتاں والا مہینہ پھر ساڈی قسمت دے اندر فرمایا ہے۔ اللہ پاک اے دے صحیح معنی وچ روزے رکھن دی توفیق عطا فرمائے۔ کئی ایسے بھی ساڈے بھرا نے، ایسے بھی ساڈے بھرا سن جڑے پچھلے رمضان چ موجود سن تے اج نہیں، پتہ نہیں اگلے رمضان تک اسا زندہ رہنا ہے کہ نہیں۔ دعا کرو اللہ اس مہینے دی کما حق ہو قدر دی توفیق عطا فرمائے۔ اے دے اندر زیادہ تو زیادہ قرآن پڑھن دی، صدقہ خیرات کرن دی، ذکر اذکار کرن دی، اللہ پاک نو منان دی توفیق عطا فرمائے۔ اے تے او برکتاں والا مہینہ کائنات دے سردار پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے جس ویلے ماہ رمضان دا چن چڑھ پیندا ہے، میں اج یہ ترغیب دے اندر پڑھ رہا سی، اللہ دے پاک پیغمبر فرماندے نے جس ویلے ماہ رمضان دا چن چڑھ پیندا ہے، نظر اللہ الی عبدہ۔ حضرت جابر بن عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے جس ویلے ماہ رمضان دا چن چڑھ پیندا ہے، اللہ پاک اپنے بندیاں دے ولے پیار تے محبت دی نظر نال ویکھدا ہے تے جنہ بندیاں ولے اللہ پاک نے ویکھ لیا، جنہ بندیاں ولے اللہ سبحانہ نے پیار تے محبت دے نال ویکھ لیا، اللہ دے پاک پیغمبر فرماندے نے اللہ انہاں نو کدی عذاب نہیں کرے گا۔ اب تواڈے ولے رب ویکھ رہا ہے، آج جڑے روزے دار آئے ہو نا تسی، الحمدللہ جڑے آئے ہو نا، میں نے امید ہے روزے دار ہی ہو۔ آج جنہیں تسی روزے دار آئے ہو نا، اللہ پاک نے سارے ولے ویکھے اور کائنات دے سردار فرماندے نے جنہ ولے اللہ پاک نے ویکھ لیا اللہ انہاں نو کدی عذاب نہیں کرنگے۔ آپ فرماندے نے خلوف افواہہم اطیب عند اللہ من ریح المسک۔ نبی علیہ السلام فرماندے نے کہ روزے دی افطاری دے ویلے جیڑی روزے دار دے منہ وچوں ایک تھوڑی تھوڑی ہواڑ نکل دیے، آخری ٹائم تے افطاری دے ویلے تھوڑی تھوڑی جڑی ہواڑ منہ چو نکل دیے، کائنات دے سردار نبی فرماندے نے اللہ پاک نو او کستوریاں نالوں بھی چنگی لگ دیے، کستوریاں نالوں بھی اللہ پاک نو او پیاری لگ دیے تے ہور کی اللہ پاک اس امت تے خاص انعام کیتا ہے جڑا پہلیاں امتاں تے نہیں سی۔ 5 انعام میرے نبی فرماندے نے اللہ نے سانو دتے نے ماہ رمضان اندر جڑے پہلیاں امتاں نو نہیں سن ملے۔
ایک تے اللہ پاک انہاں بندیاں والے رحمت دی نظر نال ویکھدا ہے، دوسرا جڑا روزے دار دے منہ وچوں حوالے آخری ٹائم تے اللہ پاک نو کستوریاں نالوں بھی پیاری لگدی ہے، تیسرا فرمایا ان الملائکۃ تستغفر لهم کل یوم، اللہ پاک آسمان دے فرشتیاں دی ڈیوٹی لا دیندے نے، ہر روز صبح تو لے کے شام تک میرے بندیاں واسطے بخشش دی دعا منگو، تواڈے لئی فرشتے رحمت تے بخشش دی دعا پہ منگدے نے۔ چوتھی چیز اللہ پاک فرماندے نے، اللہ اپنی جنت نو حکم دے دیندے نے نی جنتے میرے بندیاں لئی ہور خوبصورت بن جا، اور جنت اگے ہی بڑی سونی، کہ جی سونی ہے نا جنت، سبحان اللہ سبحان اللہ، جنت دے حسن دے کیا کہنے، ساڈے مکان اٹاں دے، جنت دیاں کوٹھیاں سونے تے چاندی دیاں اٹاں دے، ریشم دے قالین بچھے ہوئے نے، اللہ فرماندے نے نی جنتے میرے بندیاں لی اور خوبصورت بن جا، تے پنجویں چیز آپ فرماندے نے اذا کان آخر لیلۃ غفر اللہ لہم جمیعا، جس ویلے ماہ رمضان دی آخری رات ہوندی ہے، جن بھی روزے رکھن والے نے اللہ پاک سبنا نو معاف فرما دیندے نے۔ ایک اور روایت دے اندر آیا جس دن ماہ رمضان دی پہلی رات ہوندی ہے، جنت دے اندر مشیرہ نامی ایک ہوا چل دی ہے جڑی جنت دیاں پتیاں نو لگ دی ہے، ایک بڑی گونج پیدا ہو جاندی ہے، بڑی پیاری آواز پیدا ہو جاندی ہے، جنت دیاں حوراں جنت دیاں بالا خانیاں تے چڑھ جاندیاں نے، رضوان کولو پوچھ دیاں نے، جنت دا گیٹ کیپر رضوان اے دے کولو پوچھ دیاں نے اج کی گل ہے، رضوان جنت دا گیٹ کیپر کہندا ہے نہیں حورو تانوں نہیں پتا اج ماہ رمضان دی پہلی رات ہے، اللہ پاک نے اپنے بندیاں واسطے رحمت دے دروازے کھول دیتے نے، جنت دے دروازے کھول دیتے نے، جہنم دے بوئے رب نے بند کر دیتے نے۔ حوراں پھر بڑیاں خوش رب کے دعاواں کر دیاں نے، اللہ انہاں بندیاں نو ہور نیکیاں کرن دی توفیق عطا فرما دے۔ اللہ اکبر، اللہ سیدنا سلمان فارسی رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے، میرے تیرے پیر و مرشد نے فرمایا، آپ فرماندے نے جس ویلے شعبان دی آخری تاریخ ہوندی ہے، ماہ رمضان تو ایک دن پہلا اللہ دے پاک پیغمبر سانو ایک خطبہ ارشاد فرمایا، وہ خطبہ کیے حضرت سلمان فارسی رضی اللہ تعالیٰ بیان کر دینے، اللہ دے پاک پیغمبر نبوت والی زبان تو فرما دینے، لوگوں لَقَدْ أَرْسَلَكُمْ شَهْرٌ عَظِيمٌ شَهْرٌ مُبَارَكٌ شَهْرٌ فِيهِ لَيْلَةٌ خَيْرٌ مِّنْ أَلْفِ شَهْرٍ۔ حضرت سلمان کہندے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم آخری شعبان دی تاریخ آپ خطبہ فرماندے، یا ایوہ الناس، اے دنیا والیوں، لَقَدْ أَرْسَلَكُمْ شہر عظیم، تواڈے کول ایک بڑا بڑا مہینہ آ گیا ہے، او نبی بھی عظیم، او دے منہ چو جڑی گل نکلی ہے او بھی بڑی عظیم ہے۔ آپ فرماندے نے لوگوں تواڈے کول ایک بڑا بڑا مہینہ آ گیا ہے، شہر مبارکن، برکتاں والا مہینہ، برکتاں والا مہینہ۔ آپ فرماندے نے اس مہینے چ ایک رات ہے جڑی 1000 مہینے نالوں بہتر ہے۔
اللہ پاک نے اے دے جڑا قیام ہے اللہ پاک نے نفلی بنا چھڈیا ہے، اللہ پاک نے روزے فرض کر چھڈے نے۔ من ادا فریضۃ فیہا، جڑا بندہ اس مہینے چ ایک فرض ادا کردا ہے ایویں جویں انہیں 70 فرض ادا کیتے نے۔ جڑا بندہ اس مہینے چ نفل پڑھدا ہے اللہ پاک او دے نفلاں نوں فرض بنا دیندے نے۔ وہ شہر الصبر والصبر ثوابہ الجنہ، آپ فرماندے نے اے مہینہ صبر دا مہینہ ہے، اے مہینہ صبر دا مہینہ تے صبر دا بدلہ اللہ پاک نے جنت رکھیا ہے۔ آپ فرماندے نے وشہر المواسات وشہر یزاد فیہ رزق المؤمن، اللہ دے پیغمبر فرماندے نے اے فراقیاں دا مہینہ ہے، اللہ پاک اس مہینے چ مومن دیاں روزیاں چ برکتاں عطا فرما دیندے نے۔ جڑا بندہ من فطر صائمن من فطر فیہ صائمن کان لہ مغفرۃ لذنوبہ، آپ فرماندے نے جڑا بندہ کسے روزے دار دا روزہ افطار کرواندا ہے اللہ پاک اے دے گناہ معاف فرما دیندے نے، اینو جہنم دی جیل کولوں آزاد کر دیندے نے۔ صحابی کہندا سونیا ساڈے کولے اینیاں چیزاں نہیں، اسی کسے بندے نوں رجا کے روٹی کھلا دئیے، رجا کے دودھ پلا دئیے، رجا کے کھانا کھلا دئیے۔ آپ فرماندے نے من فطر صائمن علی مزقۃ لبن او تمرۃ او شربۃ من ماء، آپ فرماندے نے جڑا بندہ کسے روزے دار نو ایک کھجور دے کے یا پانی دا گھٹ پلا کے یا دودھ دا گھٹ پلا کے روزے دار دا روزہ افطار کرواندا ہے، اینے جنہ 15-16 گھنٹیاں چ جنہ اینے اجر لیا ہے اللہ پاک افطاری کران والے نو اپنے کولوں اجر عطا فرما دیندے نے۔ کڈیاں برکتاں والا مہینہ ہے۔ ایک کھجور روپیے دی لے کے افطار کروایا، سارے دن دے روزے ثواب مل گیا، تے نال آپ نے انہوں فرمایا روزے دارا تو پریشان نہ ہوئی، تیرے جڑا اجر ہے نا او دے جو ذرہ بھی کٹ نہیں ہوندا، تیرا اجر پورے دا پورا ہی۔ تے جے کوئی بندہ رجا کے دودھ پلا دے وے، رجا کے روٹی کھلا دے وے، آپ فرماندے نے من اشبع صائمن سقاہ اللہ من حوض شربۃ لا یظمأ حتی یدخل الجنہ، آپ فرماندے نے جے روزے دار نو کوئی رجا کے روٹی کھلا دے وے، رجا کے دودھ پلا دے وے، آپ فرماندے نے اللہ پاک اونوں قیامت والے دن میرے حوض تو رجائے گا، اونی دیر تک نہ بھوک لگے گی نہ پیاس لگے گی جب تک جنت چ داخل نہیں ہوئے گا۔ تے پھر روزے داراں دا خیال کرنا چاہیے نا، افطاری دے ویلے اے نہ بندہ کوشش کرے کہ ساری مسیتے دھیان مارے چنگا مال کیڑے پاسے پیا ہے، کوشش یہ کرے کہ جیڑی چیز میں لے کے آیا میری لیاندی ہوئی چیز نال تو روزہ افطار کریں، تیری لیاندی ہوئی چیز نال میں روزہ افطار کروں تاکہ تینوں بھی ثواب مل جائے مینوں بھی ثواب مل جائے۔ دوستوں اے برکت والا رحمت والا مہینے اور اللہ دیاں ایسیاں رحمتاں نزول ہوندیاں نے، دیکھو اللہ پاک نے کیویں برکتاں لا چھڈیاں نے۔ مولانا نے بڑی پیاری بات کہی ہے نا، کہندے نے آپ دیکھو کہندے نے لگ گئی منڈی کیسا سجیا بتارے، دیکھو کیویں دوست آئے نے تشریف لے آئے، جویں تسی کثیر تعداد آئے ہو نا، اللہ تواڈے سارے دا آنا قبول فرمائے۔ اللہ اکبر، کوئی کتوں آیا ہے کوئی کتوں آیا ہے، میرا ایک بھائی سردار شوکت 21 چک سریسر تو ہے، نال بوٹے لے کے آ کے نہ مرکز بوٹے لا چھڈو، شوق دیاں گلاں نے نا۔ اے منڈی لگی بہار لگی، کہندے نے لگ گئی منڈی کیسا
سجیا بازارے سونی سونی جنس لگے ٹیر امبارے لٹ لو پیاریو اے سودا انمول دا ماہ رمضان آیا رحمتاں تی جھول دا ماہ رمضان آیا مولا نے فرض کیتے روزے رمضان دے لکھ لے پیارے جے رکھ لے پیارے جے ایمان ہے قرآن تے تابعدار ہو جاؤ رب تے رسول دا ماہ رمضان آیا رحمتاں تی جھول دا اے دے برکتاں کی نے فائدے کی نے او ایک نیکی کریے 70 نیکیاں دا فائدہ اے نیکی ایک کیتی تے 70 بن گئیاں قرآن دا ایک حرف پڑھیا تے 10 نیکیاں اگے پیچھے ماہ رمضان چ 70 نیکیاں پھر سننے والے نو کنا فائدہ ہے اور پڑھنے والے نو کنا فائدہ ہے کڈے خوش قسمت وہ لوگ نے جڑے رات نو قرآن سنتے ہیں اور اس امت دی نشانی سن لے ویرا پیام دے نال دنیا دیاں 2 سپر طاقتاں ایک رومی ایک ایرانی تے ایک رومی کیسر تے کسرا دنیا دیاں 2 سپر طاقتاں اللہ اکبر اللہ پاک نے اس قرآن دی وجہ کر کے ماہ رمضان دی وجہ کر کے اللہ پاک نے انہاں سپر طاقتاں نوں بھی ذلیل کر چھڈیا ہے اللہ اکبر اللہ ہاں جنہاں نوں پانی نہیں لبدا وضو واسطے ادھر موٹر چلی اوتھے وضو کر لین اینا کمریاں چ جنہاں جگہ نہیں ملدی کمریاں ساتھی چلے جان اللہ پاک تہاڈا آنا قبول فرمائے دوستو ایک حرف پڑھیاں 70 نیکیاں ایک نیکی کیتے ہیں 70 نیکیاں فرمان دینے ایک نیکی کریے 70 نیکیاں دا فائدہ اے مومن آئے دے وچ کاٹا تینوں کادا اے بھر لے تو جھولیاں نہ فکر کری مول دا ماہ رمضان آیا رحمتاں تھی جھول دا تے کی کرنا ہے اٹھ ساری ویلے کر لے روزے دیاں تیاریاں ستے رہن ہو جنہ قسمتاں نے ماریاں نبی علیہ السلام نے فرمایا لوگوں ساریاں ویلے اٹھیا کرو ساڈا تے غیر پہلیاں امتاں دے روزیاں دا فرق وے وہ ساریاں نہیں سکھاندے تسی ساریاں کھاؤ وہ ساریاں نہیں سکھاندے تسی ساریاں کھاؤ آپ فرماندے نے تساہرو فإن فی السحور برکات ساری ضرور کھایا کرو نہ بھی دل کرے 1-2 لقمے کھا لیا کرو دودھ پی لیا کرو پانی دے گھٹ بھر لیا کرو اللہ پاک نے برکتاں رکھیاں نے تے جڑیاں بیبیاں سرگیاں ویلے اٹھ کے ساری دا انتظام کر دیاں نے دودھ رڑک دیاں نے سالن تیار کر دیاں نے آٹا گوندیاں نے روٹیاں پکا دیاں نے اللہ پاک فرشتیاں نو فرمان دے نے تسی انہاں واسطے رحمت دیاں دعاواں منگو اینا بیبیاں لی فرشتے دعا پہ کر دینے جدو انتظامات مکمل ہو جاندے نے فرشتے کہندے نے یا اللہ ان تے انتظامات مکمل ہو گئے نے اور بندے بھی کھانا کھا رہے نے بچے بھی کھانا کھا رہے نے بیبیاں بھی کھانا کھا رہی نے اللہ پاک فرماندے نے فرشتیو تسی اگے دعا پہ کر دے سی ہن میں رحمتاں بھیجنیاں شروع کر دتیاں نے میرے تیرے پیرو مرشد نے فرمایا المراتو اذا صلت خمسہا وصامت شارہا واتات بالاہا وحفظت فرجہا جڑی بی بی 5 نمازاں پڑھ دیے ماہ رمضان دے روزے رکھ دیے اپنے وجود دی حفاظت کر دیے اپنے خامد دی فرما برداری کر دیے کائنات دے سردار نبی فرماندے نے اے بی بی جدوں فوت ہوئے گی نہ بے دلی جنت دے 8 بوئے کھول دیں گے
تے کئی بندے روزے رکھ لیندے نے نماز نہیں پڑھتے، کئی بندے روزے رکھ لیندے نے اور روزہ رکھ کے پرہیز نہیں کرتے، چگلیاں کیتی جاندے نے، غیبتاں کیتی جاندے نے، گلے کیتی جاندے نے، اور جناب ٹی وی ویکھی جا رہے ہیں، کنجریاں دیاں فلماں ویکھی جا رہے ہیں۔ سن لو جڑے لوگ ایسے کام کرتے ہیں انہاں نوں کی سزا ملدی؟ اللہ دے پاک پیغمبر تشریف فرما سن، ایک بندہ دوپہر ویلے میرے نبی کو آیا، آ کے کہندا سونیا دو بیبیاں نے روزے رکھے سن تے پریشان ہو گئیاں نے، تنگ ہو گئیاں نے، انہاں بیبیاں نے روزے رکھے سن بہت پریشان نے، آپ فرماندے نے انہاں بیبیاں نو میرے کو لے آؤ، اے بیبیاں نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کو لے آئیاں، اللہ اکبر اللہ، اے بیبیاں میرے مصطفیٰ کو لے آئیاں، آپ نے فرمایا اوتھے ایک برتن دے اندر کہہ کرو نا، انہاں بیبیاں نے کہہ کیتی، انہاں دے پیٹ وچوں گوشت دیاں بوٹیاں نکلیاں، گوشت نکلیا، آپ فرماندے نے میرے صحابیو انہاں بیبیاں نے روزہ تے رزق حلال نال رکھیا سی، پر انہاں نے لوکاں دے گلے کیتے نے، لوکاں دے گلے کر کر کے انہاں نے اپنے اندر حرام گوشت کھا چھڈیا ہے۔ دعا کر اللہ صحیح معنی چ روزہ رکھن دی توفیق دے، روزہ رکھ کے چگلیاں کیتی جانیاں، گلے کیتی جانے، فلماں ویکھی جانیاں، یہ روزے دا فائدہ کی؟ آپ نے فرمایا کئی بندیاں نوں نا سوائے بھوک تے پیاس تے کھ نہیں لبدا، وہ لوکاں دے گلے کردے نے، آ کئی بندے مسیتاں چ بہ کے گلے کیتی جاندے نے، لمیاں لمیاں ماشاءاللہ داڑیاں رکھیاں نے، متھے تے محراب چمک رہا پر سارا دن گلا، نماز پڑھ کے لوگ اللہ اللہ کردے نے، وہ لوکاں دے گلے کردے نے، شکوے کردے، اللہ پاک ہدایت نصیب فرمائے۔ اور دوستو روزہ رکھ کے نا ایک کام نہیں کرنا، اور روزے دار نو تاں نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا دو خوشیاں نے، دو خوشیاں نے روزے دار نو، اور کیڑیاں کیڑیاں خوشیاں نے آ سن لو، روزے داراں دو خوشیاں روزے داراں ہوندیاں نصیب نے، دو خوشیاں روزے داراں ہوندیاں نصیب نے، گلاں دسیاں سانو رب دے حبیب نے، ایک خوشی شام ویلے روزہ جدوں کھولدا ماہ رمضان آیا رحمتاں تی جھولدا، شاماں دے ویلے ہو گئے نے، کڑی ہاتھ نال بدیے یا مسجد دے اندر بیٹھا ہے، ایدی ٹائم پیس تے نظر لگی ہے، سامنے سموسے پے ہوئے نے، پکوڑے پے ہوئے نے، کھان پین دیاں چیزاں پیاں نے، سیب سامنے پے ہوئے نے، اللہ اکبر اللہ، پر غریباں واسطے تے کچھ بھی نہیں نہ رہ گیا، جدوں دا رمضان دی آمد چیزاں دے بھاؤ ودے جاندے نے، اللہ اکبر اللہ، اگے رمضان آندا سی لوکی خیر خائیاں کردے سی، اللہ جاندا میں نکا جا ہوندا سا نا تے سانو وڈیاں نے دسنا بھی ماہ رمضان آ جانا نا تے سکھاں نے غریباں نو دانے دینے، آٹا دینا، گھیو دینا کہ تسی روزے رکھو، سکھاں نے تے ساڈے مسلمان اے سکھاں نال بھی بھڑے، اے ہر چیز مہنگی تے مہنگی کیتی جا رہے ہیں، سامنے چیزاں پیاں نے، ایک کڑی دے ٹائم والے ویکھدا ہے، انہاں چیزاں والے نہیں ویکھدا، اتوں ایک آواز آندی اے میرے بندے صبح تو لے کے ہن تک میریاں منیاں ہی، ہن تو مینوں آکھ لے میں تیریاں مناں گا، خوشی دا ویلا ہوندا ہے، اللہ پاک نے روزہ رکھن دی توفیق دتی ہے، اللہ قبول بھی فرما لے، تے دوجی خوشی کدوں ہوئے گی؟ آ سن لے دھیان دے نال، اوے دوجی خوشی ہوئے جدوں جنتاں نو جامنا، جانا ہے نا؟ تیار بیٹھے ہو نا سارے؟ انشاءاللہ میرے نال ہی اللہ لے جا ہے تے جانا کیویں؟ اللہ دی قسم ہے تواڈے چہرے 14ویں رات دے چاند نالوں بھی زیادہ چمکدار ہون گے، آخرے نے اڑاں ویاونیاں نے جوڑ پوانا رب نے،
او جو سونیاں نے جنہ بیانیاں نے کوجے ہون گے تے جانا کیویں؟ اللہ پاک فرشتیاں نوں فرمان گے اے میرے مومن بندیاں دا حساب چیک کرو۔ یا اللہ کیویں چیک کریے؟ اللہ فرمان گے جڑیاں نمازاں پڑھیاں نے اجر دے دیو، جڑا قرآن پڑھیا سنیا ہے اجر دے دیو، جڑا جہاد کیتا ہے ایدا اجر دے دیو، جڑا نے حج کیتا ہے او دا بھی اجر دے دیو۔ اللہ اکبر، اللہ ساریاں نیکیاں دا اجر اللہ پاک نے فرشتیاں کولوں دوانا ہے۔ روزے دی واری آئے گی، یا اللہ روزے دا اجر کنا کو دینا ہے؟ اللہ پاک فرمان گے ہن تسی پیچھے ہٹ جاؤ، اللہ سونےاں ساریاں نیکیاں دیاں مزدوریاں اساں دتیاں نے، ہن روزے دی واری آئیے سانو پیچھے کر دیتا جے۔ حدیث پاک دے الفاظ اللہ فرمان گے الصوم لی وانا اجزی بہی، انہیں روزہ میری خاطر ہی رکھیا سی، ایدا اجر تسی نہیں دے سکتے، ایدا اجر میں ہی دیاں گا۔ یا اللہ اجر کیے؟ فرمایا جنت دے دروازے کھلے نے، ایک دروازے دا نام ریان ہے، اللہ فرمان گے اے روزے دار ہوئے تو تسی داخل ہو سکتے ہو، نالے اللہ دا دیدار ہوئے گا، نالے روزے دار جا رہا ہوئے گا، اور دوجی خوشی ہوئے جدوں جنتاں نو جامنا، ملاقات رب دا دیدار جدوں پامنا، فکر غم کوئی نہ حشر والے حول دا، ماہ رمضان آیا رحمتاں دی جول دا، اوے حشر دا دیہاڑا سخت دل گھبراونا، بہن بھائی دوستاں نے کم نہیں آمنا، روزہ تے قرآن آوے جاوے جند گول دا، ماہ رمضان آیا قیامت والے دن قرآن کہندا ہے یوم یفر المرء من اخیہ و امہ و ابیہ و صاحبتہ و بنیہ، بیوی چھڑ جائے گی، بھرا چھڑ جان گے، پتر نو پیو چھڑ دے گا، ماں نو تھی چھڑ دے گی، بلکہ قرآن کہندا ہے یود المجرم لو یفتدی من عذاب یومئذ ببنیہ، بندہ خود اللہ دے دربار چ پیش ہو کے کہے گا یا اللہ میرے پتراں نو پکڑ لے، ایتھے دنیا تے نہیں، دنیا تے پتر کو غلطی کر بین تے بندہ آندا پے مکان وک جائے میں اندر نہیں رہن دینا، جیلوں چھڑوا لینا، تے قرآن کہندا قیامت والے دن خود کہے گا یا اللہ میرے پتراں نو پکڑ لے، میری بیوی نو پکڑ لے، میرے بھراواں نو پکڑ لے، وفصیلت ہلتی تو بھی میرے سارے خاندان نو سوریاں سالیاں نو پکڑ لے، ومن فی الارض جمیعا سارے جہان نو پکڑ لے، ثم ینجی بس میرے کلے دی جان بچا لے۔ پتر پیو دا دشمن، پیو پتر دا دشمن، ماں تھی دی دشمن، تھی ماں دی دشمن، لیکن نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے الصیام والقرآن یشفعان اللہ دے نبی فرماندے نے روزہ تے جناب قرآن اے دوویں سفارشاں کرن گے، کی اللہ کے کہن گے سن لے ذرا اللہ دے نبی دا فرمان، عشر دا دہاڑا سخت دل گھبراونا، بہن بھائی دوستاں نے کم نہیں آمنا، روزہ تے قرآن آوے جاوے جند جھول دا، روزہ تے قرآن آوے جاوے جند گھول دا، ماہ رمضان آیا روزہ کی کہے گا، روزہ تے قرآن آکھے بندیا گھبرائی نہ، یار جنوں قرآن کہہ دے فکر نہ کریں، ایتھے کوئی بندہ قابو آیا کھڑا ہوئے نا انہوں لوگ میرے مگر بندے کو کھڑے نے وہ حوصلے چ ہو جاندہ ہے، اللہ اکبر اللہ، تے بندہ گھبرایا کھڑا ہوئے گا، ماہ رمضان تے قرآن اے دوویں آ جان گے، آگے کی کہن گے گھبرایا جے نا، گھبرایا جے نا، فکر نہ کریا جے، اللہ اکبر اللہ، اللہ انہاں دی قدر دی توفیق عطا فرمائے۔ اصل چ رمضان دا تے قرآن دا آپے تعلق ہی بڑا گہرا ہے، بڑا گہرا تعلق، بلکہ جنیاں کتاباں اللہ نے آسمان تو نازل کیتیاں نے
ساریاں کیتیاں ہی ماہ رمضان چ، تورات آئی رمضان چ، انجیل آئی رمضان چ، زبور آئی رمضان چ، قرآن آیا رمضان چ۔ یہ اللہ نے ماہ رمضان نو بھاگ لایا نے سارے مہینے دا سردار بنایا۔ فرماندے نے روزہ تے قرآن آکھے، روزہ تے قرآن آکھے بندیاں گھبرائی نہ، اسی تیرے یار ہو ساں کوئی غم کھائی نہ۔ قرآن کہے گا میں بھی تیرے نال، رمضان کہے گا میں بھی تیرے نال، ماں کہے گی میں تیری ماں کوئی نہیں، پیو کہے گا میں تیرا باپ کوئی نہیں، نس جان گے ویکھ کے۔ بلکہ ایک بندے دی قیامت والے دن ایک نیکی گھٹ جائے گی، ایک اللہ پاک فرمان گے جا ایک نیکی لے آ تینوں میں معاف کر دیاں گا۔ وہ جڑے بڑے بڑے دعوے بندے سن یہ ساریاں کول جائے گا، جا کے کہے گا ایک نیکی لب جائے، ایک نیکی لب جائے اینوں جنت مل سکدی ہے۔ ماں کول جائے گا، باپ کول جائے گا، بہنا بھراواں کول جائے گا، اللہ ذوالجلال دی قسمیں کسے نے ایک نیکی نہیں دینی۔ وہ آندے نے جے ساڈی ایک گھٹ گئی تے اسی کیڑے پاسے جاواں گے۔ اللہ اکبر اللہ، کسوں ایک نیکی کوئی نہیں لبدی پئی۔ اللہ اکبر اللہ، تے قرآن کہہ رہے ہیں، روزہ کہہ رہے ہیں تو گھبرائی نہ، روزہ کے مولا نے قدر میرا پایا سی، یاری لائی نال میرے دگا نہ کمایا سی، رکھ کے تے روزہ کم کیتا نہیں فضول دا، آیا رمضان پیارا رحمتاں تھی جول دا۔ روزہ کہے گا یا اللہ انہیں مینوں رکھیا، مینوں رکھ کے انہیں فلماں نہیں ویکھیاں، انہیں گندے کام نہیں کیتے، انہیں گلے نہیں کیتے، حرام چیزاں حرام تے حرام سن، حلال چیزاں بھی دے لاگے نہیں آیا۔ اللہ سونے انہیں میری قدر کیتی ہے، بخش دے خدایا اینوں رحمتاں دے نال تو۔ ماہ رمضان کہے گا بے قدریاں نو پتہ اس دن لگے گا، بخش دے خدایا اینوں رحمتاں دے نال تو، کر لے قبول اینوں بڑا ذوالجلال تو۔ آ کے قرآن پھر مولا تائیں بولدا، آیا رمضان پیارا۔ ماہ رمضان سفارش کر کے پیچھے ہٹ جائے گا، اللہ دا قرآن کھڑا ہو جائے گا، رب دی سچی کتاب کھڑی ہو جائے گی۔ قرآن کی کہے گا اللہ اکبر اللہ، سنیا قرآن چھڈ نیندراں پیاریاں۔ آ کئی بہانے لا لیندے نے مولوی جی تھک جائیدا ہے، چلو کوئی بیمار بندہ تے بہانہ لا لے ٹھیک ہے نا، کئی چنگے پہلے تراویح نہیں پڑھتے، قرآن نہیں سنتے۔ حالانکہ نبی پاک نے فرمایا جڑا بندہ تراویح پڑھدا نا، من قام رمضان ایمان و احتسابا غفر لہ ما تقدم من ذنبہ، جڑا بندہ تراویح پڑھدا ہے نا اللہ اس کی زندگی دے پچھلے گناہ ہی معاف فرما دیندے نے۔ یہ تراویح پڑھن دا مقام ہے، پڑھیا کرو دوستو، تراویح پڑھیا کرو۔ چلو جو جماعت نال نہیں پڑھتے تے کلے پڑھ لیا کرو، پڑھیا کرو ضرور، پر جماعت نال پڑھو گے نا فائدہ بڑا ہوئے گا۔ قرآن سنو گے انشاءاللہ اللہ دیاں رحمتاں نازل ہون گیاں، اور ایک قرآن قیامت والے دن کہے گا آ کے قرآن پھر مولا تائیں بولدا، سنیا قرآن چھڈ نیندراں پیاریاں، رات نو جگائی رکھیا حافظاں تے کاریاں۔ اللہ اکبر اللہ، پر کاریاں کول کون قرآن سندا ہی اج کل؟ آ دو چار روزے تے ماشاءاللہ بڑا رش ہوندا نا کاریاں پیچھے، تے پھر لوگ مسئلے پوچھن لگ پیندے۔ اللہ جی گھر پڑھ لیے تاں بھی جائز نے، کئی پھر مسئلے پوچھتے ہیں بھی ساڈے دوسرے بھرا 20 پڑھتے ہیں، آکھو تے ادھر 8 پڑھ کے ہٹ جائیے کریے۔ دعا کرو اللہ قرآن سنن دی توفیق عطا فرمائے۔ دوستو ایک قسمت دے سودے جے قسمت نال مہینہ نصیباں چ ہویا، جے روزے رکھ لو گے تے تر جاؤ گے، روزے رکھ لو گے
آخرت بن جائے گی، روزے رکھ لو گے اللہ دے پیارے بن جاؤ گے، متقی تے پرہیزگار بن جاؤ گے، قرآن پڑھو گے اللہ دے مقرب بندے بن جاؤ گے۔ جے روزے نہ رکھو گے، سن لو پھر نبی پاک دا سچا فرمان امام حاکم رحمت اللہ علیہ نے صحیح چ نقل کیتا ہے، فرماندے نے ایک دن میرے نبی منبر تے تشریف لے گئے نا، اللہ اکبر اللہ خطبہ دین لی میرے نبی منبر تے چڑھے، آپ نے پہلی پوڑی تے پیر رکھے، آپ فرماندے نے اللہم آمین، دوجی سیڑھی تے پیر رکھے فرمایا آمین، تیسری سیڑھی تے پیر رکھے فرمایا آمین۔ صحابہ کہندے نے سونیا پیغمبران اج تے اسی ایک چیز ایسی ویکھیے اگے کدی بھی نہیں ویکھی، آپ فرماندے نے میرے صحابیو ٹھیک ہے، آؤ میں تانوں دساں اللہ دے پاک پیغمبر دا سچا فرمان۔ آپ فرماندے نے جدوں میں پہلی پوڑی تے پیر رکھے میرے کولے جبریل آ گئے، آ کے کہندے نے سونے نبیاں جڑا ماہ رمضان جدی زندگی چاہ جائے روزے نہ رکھے، میں دعا کرنا اے دے تے لعنتاں پین، اے دا کھانا خراب ہو جائے۔ دعا کرنے والا نوریاں دا سردار، آمین کہن والا خاکیاں نوریاں دا سردار۔ جبریل کہندے نے یا اللہ دے پلے کک نہ رہ جائے، میں کہ اللہ آمین قبول کر لیں، روزے دار دا گھر اجڑ جائے، روزے دار تے لعنتاں پین۔ اللہ اکبر اللہ، جبریل دوجی پوڑی تے پیر رکھ دینے، جبریل کہندے نے یا اللہ جدے کول صحت تندرستی ہے، اے دا ماں پیو بڈھا ہے، اپنے بڈھے ماں پیو دی اے قدر نہیں کردا، ماں رلی پھر دیے بابا رلیا پھردا ہے، اپنے ماں پیو دی اے قدر نہیں کردا۔ حضرت جبریل کہندے نے یا اللہ او دا بھی کک نہ رہ جائے، آپ فرماندے نے میں آکھیا آمین۔ کریا کر قدر بڈھی ماں دی، اپنے باپ دی قدر کریا کر، اپنی ماں نال پیار تے محبت دیاں نگاہاں نال ویکھیا کر۔ میں تینوں ایک عجیب بات سنا دیاں، میرے نبی نے جنتاں دی سیر کیتی، اللہ نے اپنے محبوب کو ایک بار سیر تھوڑی کرائی جنت دی، کئی بار کروائی جنت دی سیر۔ آپ نے جنت دی سیر کیتی نا، سبحان اللہ۔ آپ فرماندے نے مینوں نہ اوتھے کوٹھی وچوں نا، جنت دی کوٹھی وچوں قرآن پڑھن دی آواز پئی آوے، جنت دی کوٹھی، سبحان۔ میں آخیا جبریل نو بھی آ کدی کوٹھی، جدی کوٹھی چوں قرآن دی آواز آ رہی، بندہ وچ کوئی نہیں تے جنت دیاں کوٹھیاں چوں آوازاں پی آندیاں نے قرآن دیاں۔ اللہ اکبر اللہ۔ حضرت جبریل کہندے نے سونیا اے تہاڈا فلانا صحابی غالباً حارثہ بن نعمان، او اللہ پاک نو ایڈا پیارا لگدا ہے، او زمین تے قرآن پیا پڑھدا ہے، زمین تے مدینے دی سر زمین تے او قرآن پڑھدا پیا تے او دے پڑھن دی آواز اللہ پاک نے جنت وچ پہنچا چھڈی ہے۔ کیوں جی کڈا خوش نصیب وہ بندہ ہے بھی پڑھے زمین تے قرآن تے آواز جنت چ پی آوے۔ یارو کیسے بندے نے جڑے ٹرن زمین تے انہاں دیاں جتیاں دی آواز جنت چ آئے، او پڑھن قرآن زمین تے انہاں دی آواز جنت وچ آئے۔ اللہ اکبر اللہ۔ آپ فرماندے نے جدوں حضور آئے نا مدینے واپس آئے دن چڑھیا نا، آپ فرماندے نے میں انہوں حارثہ کو پوچھیا یار گل تے سنا، اے تے دس بھی تو عمل کی کرنا ہے، تیری تا آواز میں جنت سے سن کے آیا، تیرے قرآن پڑھن دی آواز اوتھے آ رہی سی۔ حضرت حارثہ کہندے نے سونیا کوئی خاص عمل تو میں بھی کوئی نہیں کرتا، پتہ نہیں اللہ نے میرا کی عمل پسند آیا۔ تھوڑی دیر دے بعد نا وہ کہن لگا کہ سونیا نبی آکھ ایک نیکی ضرور ہے او میں کرنا۔ آپ فرماندے نے وہ کیڑی نیکی؟ کہندا محبوبان جدوں دی میں صورت سنبھالی ہے نا، میں اپنے ماں پیو نو کدی پریشان نہیں کیتا، میرے ماپے میرے تے راضی، اللہ نو میرا یہ عمل اینا پسند آیا،
اللہ پاک نے میری آواز جنتاں دے اندر پہنچا چھڈی۔ کریا کر ماں دی قدر، باپ دی قدر کریا کر، ماں ٹر جائے دے واسطے دعاواں منگیا کر، بابا ٹر جائے کدی اس واسطے دعا کریا کر، کدی او دی قبر دی ٹھیری تے جا کے او دے واسطے دعا منگیا کر۔ اور تیرے ماپے سن اے ٹر گئے نے، انہاں واسطے بخشش دی دعا منگے گا، تیری اولاد تیرے واسطے بخشش دی دعا منگے گی۔ آپ فرماندے نے جدوں میں تیسری سیڑھی تے پیر رکھے آگ، جبریل کہندے نے سونیا جڑا بندہ تہاڈا نام سن کے درود نہیں پڑھدا او دے تے بھی لعنتاں پینیاں چاہیدیاں نے، او بھی لعنتی بندہ ہے۔ جڑا نبی پاک دا نام سنے تے درود نہ پڑھے، اللہ اکبر اللہ۔ آپ فرماندے نے میں کہا یا اللہ آمین قبول کر لے، او بندہ واقعی لعنتی ہے جڑا نبی پاک تے درود نہیں پڑھدا، جڑا درود دا منکر ہے او تے اونجی کافر ہے، کیونکہ درود نہ پڑھے انسان نماز قبول کوئی نہیں، دعا قبول کوئی نہیں۔ جڑا بندہ ہر ویلے درود پڑھدا ہے اللہ پاک بغیر منگن دے اودیاں خواہشاں پوریاں فرما دیندے نے۔ ایک صحابی ڈاچی تے چڑھ کے جا رہا سی، ایک اور بندہ اٹھیا، وہ ڈاچی ویکھی انہیں تے وہ پسند آ گئی، انہیں میرے مصطفیٰ دی عدالت دے اندر جھوٹا دعویٰ کر دیتا۔ میرے نبی نو جا کے کہندا ہے محمد صلی اللہ علیہ وسلم او جڑا بندہ ڈاچی تے بیٹھ کے آ رہا ہے اے ڈاچی تا میری ہے، اے تگڑا ہے، انہیں میرے کو ڈاچی چھین لیے کھو لیے میرے کو ڈاچی، اینی دیر تک اے ڈاچی والا بھی میرے مصطفیٰ کو پہنچ جاندا ہے۔ اللہ اکبر اللہ۔ اے دعوے والا اپنا دعویٰ بیان پیا کردا ہے، سونے نبیان اے ڈاچی میری ہے، اے ڈاچی نے میرے کو کھوئی ہے۔ جڑا ڈاچی تے بیٹھا سی اے بولدا ہی کوئی نہیں، کوئی گل نہیں کردا، اونج دے ہونٹ ہل رہے نے، کدی ہولے کدی اچھی کچھ پڑھ رہے ہیں۔ اللہ اکبر اللہ۔ میرے نبی نے فرمایا اوے بھائی دعویٰ کرنے والے سن لے، اس ڈاچی نے مینو حقیقت ساری کھول دیتی ہے، دس دیتا ہے میرا مالک کون ہے، کھری کھری بات کر دے۔ اللہ اکبر اللہ۔ اے جڑا ڈاچی دا دعویٰ کرنے والا سی انہیں ویکھیا نبی پاک نے منہ پرانو کیتا ہے، اے دا کھسکا کے نکل گیا۔ آپ انہوں فرماندے نے ڈاچی والے نو آپ فرماندے نے اوے ڈاچی والے انہیں تیرے تے دعویٰ کیتا سی تو کو گل ہی نہیں کردا پیا سے۔ اے کہندا سونیا میں تہاڈی نبوت والی زبان تو سنیا ہے، جڑا بندہ تساں نے فرمایا جڑا بندہ ہر ویلے میرے تے درود پڑھدا ہے اللہ پاک او دے دینی دنیاوی سارے کام سدھے فرما دیندے نے۔ محبوبا او دعویٰ کردا رہا ہے، او باتاں کردا رہا ہے، میں تہاڈے تے درود ہی پڑھی گیا، درود دی برکت دی وجہ کر کے مینوں بولنا ہی نہیں پیا، اللہ نے مینوں بری فرما دیتا ہے۔ پڑھیا کر نبی پاک تے درود پڑھیا کر، صدوں پڑھیا کر درود، اور او درود پڑھیا کر جڑا نبی پاک نے دسیا۔ اللہ اکبر اللہ۔ تو بھائیوں جڑا ماہ رمضان دے روزے نہیں رکھدا او دے تے خدا دیاں لعنتاں وسدیاں نے۔ صحت مند تندرست اپنے گھر چ موجود ہے پھر بھی روزہ نہیں رکھدا، بدقسمتی ہے دی۔ قرآن تے پیار نال کہہ رہے یا ایھا الذین آمنوا، اے ایمان والےو کتب علیکم الصیام، تواڈے تے روزے فرض کر دیتے گئے نے، کما کتب علی الذین من قبلکم، جس طرح تواڈے تے پہلیاں امتاں تے روزے فرض سن۔ اللہ اکبر اللہ۔ حضرت آدم علیہ السلام تو لے کے لوگ روزے رکھتے ہیں، بلکہ میں تفسیر قرطبی چ پڑھیا حضرت نوح علیہ السلام صدوں ہی روزہ رکھتے سن۔
صرف عیداں دی چھٹی کرتے سن نہیں تے سدوں ہی روزہ رکھنا. حضرت داؤد علیہ السلام ایک دن روزہ رکھتے سن, ایک دن افطار کرتے سن. حضرت عیسیٰ علیہ السلام تے 30 روزے فرض, جناب موسیٰ علیہ السلام نے 40 روزے رکھے. اللہ پاک نے پھر تورات عطا فرمائی, عیسیٰ علیہ السلام نے 30 روزے رکھے. اللہ پاک نے انجیل عطا فرمائی. اے روزیاں دی برکت ہے. اللہ پاک نے روزیاں چی اپنے مصطفیٰ تے قرآن نازل فرمایا. اے اللہ پاک نے اپنے نبی تے خاص انعام کیتا ہے. اور دوستو جس طرح جمعہ وچوں دناں وچوں اللہ پاک نے جمعے نو سرداری دیتی ہے, اسی طرح راتاں وچوں اللہ پاک نے لیلۃ القدر دی رات نو سرداری دیتی ہے. اسی طرح ہی مہینیاں وچوں اللہ پاک نے ماہ رمضان نو سرداریاں دتیاں نے. داؤد علیہ السلام تے ایک دن چھوڑ کے تے ایک دن روزہ رکھ دے سن. اللہ ایک روزہ رکھ لیے تے کنا کو ثواب ملتا ہے. سن لو, نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا جیڑا بندہ اللہ دی رضا دی خاطر ایک روزہ رکھدا ہے نا, اللہ نو راضی کرن دی خاطر ایک روزہ رکھدا ہے, آپ فرماندے نے کوا نا کام اپنے آنڈے وچوں نکل کے تے اڑنا شروع کر دے. کاواں دا نام نبی پاک نے اس واسطے لیا ہے, کوے دی عمر بڑی لمبی ہوندی. آپ نے فرمایا آنڈے چوں نکل کے نا کوا اڑنا شروع کر دے, اڑیا ہی جائن اڑیا ہی جائن اڑیا ہی جائن, کتے کھاوے پیوے بھی کوئی نہ, کتے سوے بھی نہ, رات بھی بسر نہ کرے, ساری زندگی کوا اڑیا ہی جائن. آپ فرماندے نے جنہ سفر کوا طے کرے گا نا اپنی زندگی سے, جیڑا بندہ ایک روزہ رکھدا ہے اللہ انہاں نو جہنم دی جیل کو دور فرما دیندے نے. اور ایک روایت میں پڑھیا ہے جڑا بندہ ایک روزہ رکھدا ہے نا اللہ پاک جہنم کولوں اونوں اینا دور کر دیندے نے جویں زمین تو لے کے آسمان دا فاصلہ ہے. یہ روزے دی برکت. اور قیامت والے دن روزہ جڑا ہے نا مومن دے اوتے ٹال بنیا ہوئے گا, انج کر کے ٹال. اگے لڑائیاں ہوندیاں سی نا تلوار نو روکنے واسطے ٹال ہوندی سی. آپ نے فرمایا اسی طرح ہی نا روزہ جڑا ہے نا ایک قیامت والے دن مومن دے اوتے ٹال ہوئے گا, کسے پاسوں مومن واسطے کوئی عذاب نہیں آون دے گا. یہ تو جڑا روزیاں دی قدر کردا ہے اللہ تے روزے نال ضرورت پہ آ جائے تے بندہ سرما پا سکتا, اکھ وچ دوائی پا سکتا ہے. ضرورت پہ آ جائے نا روزے نال تے اکھ وچ دوائی بندہ پا سکتا ہے, کان وچ دوائی پا سکتا ہے روزے نال, سر نو تیل مال سکتا ہے, نہا سکتا ہے, غسل کر سکتا ہے. اپنے آپ کہہ آ جائے نا تے روزہ نہیں ٹوٹتا. یہ روزے دے احکام نے. اپنے آپ کہہ آ جائے نا روزہ نہیں ٹوٹتا. ستا انسان نہان دی لوڑ پہ گئی روزہ نہیں ٹوٹتا. اللہ پاک نے یہ اجازت دیتی ہیں, اگر بندے نے غسل کرنا ہے نا ادھر افطاری ساری دا ویلا ہو گیا, ٹائم تھوڑا ہے, اللہ اکبر اللہ کیسیاں ویکھو شریعت نے رخصتاں دیتی ہیں. ایک بندے نے غسل کرنا ہے ضروری غسل, ادھر ٹائم تھوڑا ہے, ساری دا ویلا ہو گیا, اذان ہونے دا ویلا ہو گیا. کائنات دے سردار نبی فرماندے نے پہلا تو روٹی کھا لا تے بعد تے غسل کر لی. اللہ اکبر اللہ کنیاں اجازتاں دتیاں, یعنی کہ اے چیزاں روزے نال بندے نو اجازت, مسواک کر سکتا ہے جدو چاہ کر سکتا ہے. کئی بندے کہندے نے جی اثر تو بعد مسواک نہیں کرنی چاہیے, حالانکہ جدو چاہے مسواک کر سکتا ہے, وہ جڑی اندروں ہوا نکلدی ہے نا وہ اس طرح ختم نہیں ہوندی, وہ تے اللہ نو بڑی پیاری لگدی. مسواک دی اجازت ہے جدو انسان چاہے کر سکتا ہے. پر ایک چیز تو میں حیران, اے ساریاں چیزاں لوگ مینو ٹیلی فون کر کے بھی پوچھ لیندے, ویسے براہ راست بھی پوچھ لیندے نے. میں حیران کدی کسے اے نہیں مسئلہ پوچھیا بھی مولوی صاحب روزہ رکھیا ہوئے بندہ داڑھی منوا سکتا ہے کہ نہیں. کیوں جی یہ مسئلہ پوچھنے والا ہے کہ نہیں؟ پھر بندہ داڑھی منوا سکتا ہے. تسی ماشاءاللہ انی آئے ہو, میں نظر آ رہے ہو اللہ دے فضل نال, جو تک نظر جا رہی ہے آدمی آدم ہے اللہ دے فضل نال. کوئی کتوں آیا کوئی کتوں آیا,
کوئی تواڈے پنڈاں چ مولوی یا تواڈے کو ذہن چ ایسا بندہ ہے جڑا آکھے بھی روزہ رکھیا ہو تے داڑھی منوا سکتا ہے؟ کوئی ایسا بندہ نہیں۔ پھر آپ بھی سوچ لو، اللہ نبی پاک دی سنت نال پیار نصیب فرمائے۔ اور دوستو اے روزے پہلی امتاں بھی رکھ دیاں نہیں ہیں، عیسائیاں تے بھی روزے فرض، اج میں ساڈے تے فرض نے نا، ایویں عیسائیاں تے بھی فرض۔ اللہ وہ بھی 30 روزے رکھتے سن، انہوں نے پادریاں بہ کے کٹھ کر لیا، انہوں دا اتفاق ہو گیا وڈیریاں دا تے پادریاں دا، وہ کہنے لگے کدی جیٹھ چ روزے آندے نے، کدی ہاڑ چ آندے نے، اوکھے ہو کے رکھنے پیندے نے، ایویں کرو گا 30 دے بجائے 40 رکھو تے رکھو پوچھ۔ انہوں نے آئی ہیرا پھری لا لی۔ ساڈا تے مولیاں دا خیر کٹھ نہیں نہ ہوندا، یہ وکھرے وکھری مار کھاندے نے۔ انہاں پادریاں نے کٹھ کر کے نا 30 دے بجائے 40 رکھ لیں تے کہہ رہے کہ رکھو پوچھ۔ ہن آندے نے بڑے دناں دی چھٹیاں، حقیقت انہاں دے روزے ہوندے دسمبر سے۔ اللہ پاک محفوظ فرمائے، اللہ پاک اپنے محبوب دی سنت تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ تے شروع اسلام چ ہر مہینے 3 روزے فرض، ہر مہینے 3 روزے، لیکن اللہ پاک نے ماہ رمضان فرض کر کے نا وہ ختم کر دیتے۔ ہن کو رکھنا چاہے ویسے انہوں نے ایام بیز کہندے نے، یعنی کہ ہر مہینے 3 روزے رکھ لیں، 13 14 15 چند دی روزہ رکھ لیں۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا 3 روزے رکھدا ہے نا اللہ پورے مہینے دے روزے دا ثواب عطا فرماندے نے۔ اور کو روزہ رکھنا چاہے جمعرات دا روزہ رکھ لے، سوموار دا روزہ رکھ لے، صرف جمعے دا روزہ کوئی نہیں رکھ سکتا۔ کوئی آکھے نا بھی میں اور روزہ کوئی رکھنا، صرف جمعے دا رکھنا ہے، نبی پاک نے منع فرمایا صرف جمعے دا روزہ نہیں۔ آپ نے فرمایا جے تسی رکھنا ہی رکھنا ہے نا سوموار دا روزہ رکھو، جمعرات دا روزہ رکھو۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم سوموار دا جمعرات دا روزہ رکھتے سن۔ صحابہ نے پوچھا سونے ہم کیوں روزہ رکھ دیو؟ آپ فرماندے نے ہر جمعرات ہر سوموار لوگاں دے اعمال چیک کیتے جاندے نے، میں چاہنا جدوں میرا اعمال نامہ اللہ دے دربار جائے میں روزے دی حالت دے اندر ہوواں۔ اللہ سانوں بھی یہو جیاں نیکیاں کرن دی توفیق عطا فرمائے۔ تو بھائیو قسمت نال مہینہ آ گیا، اللہ دی مہربانی ہے، او دا فضل تے کرم ہے، یہ دے روزے بھی رکھو، قرآن بھی زیادہ پڑھو سنو، صدقہ خیرات بھی کرو، اللہ ہر مسلمان نو نیکی دی توفیق عطا فرمائے۔ آخر دعوانا الحمدللہ رب العالمین۔